السلام علیکم ویورز، میں عاطف اہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف اہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ اج دی ویڈیو بڑی انٹرسٹنگ ہے، بڑی معلوماتی ہے، بڑی اچھی ہے کہ اس توں پہلے جنہاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین اور بیل آئیکن دبا دین تاکہ اساں جیہڑی ویڈیو بنانا اوہناں تک پہنچدی رہوے۔ بہت تے عون بھائی نے، ماشاءاللہ اج کل ایگریکلچر دے وچ نا کافی محنت کر رہے نیں۔ السلام علیکم۔ ارے بھائی، کیا حال؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ الحمدللہ۔ اور سارے خیر میں؟ ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ الحمدللہ۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ کافی محنت کر رہے ہیں۔ جی ہاں۔ بھائی ہوراں نواں ٹریکٹر لیا تے کافی ساری محنت کریندے پئے نیں۔ اور طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ ساری خیر مہر؟ طبیعت ٹھیک جا رہی ہے؟ الحمدللہ، بہت شکر ہے۔ پڑھائی کیسی ہو رہی تہاڈی؟ ہاں، بہت اچھی۔ ماشاءاللہ، اے ماشاءاللہ کافی اچھے سٹوڈنٹ ہیں۔ تے کے کر رہے ہو تسی؟ میں بی بی اے کر رہا، 6 سمسٹر ہو گئے۔ بی بی اے کر رہے ہیں تے 6 سمسٹر کمپلیٹ ہو گئے نیں۔ تے اگلا ستواں سمسٹر دا کدوں ایڈمیشن ہو رہا؟ انشاءاللہ نومبر توں سٹارٹ۔ اچھا، چھٹا سمسٹر نومبر توں سٹارٹ ہے۔ ستواں، چھ کمپلیٹ ہو گئے۔ اور سب خیر خیریت؟ الحمدللہ، تسی سناؤ، کچھ ہے پانی؟ بہت مہربانی، اللہ پاک خوش رکھے۔ چلو ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ اچھا، ویورز نا، اسی ہن لے لئیے بھتیجی نوں ٹیوشن سینٹر تے۔ تے ہن اسی لین جا رہے ہاں۔ اے دیکھو، تھوڑا رستہ خراب ہے، تھوڑا خراب ہوندا لیکن زیادہ رستہ ٹھیک ہے ماشاءاللہ۔ تے ہن اسی جا رہے ہاں بھتیجی نوں ٹیوشن توں لین، اتھوں لینے تے فیر واپس آ جاساں۔ اچھا ویورز نا، اسی اس وقت موجود ہاں شہر خاموشاں۔ ہر کسی نے اک دن اتھے ہی آنا ہے۔ ایہہ آخری ٹھکانہ وے۔ تے کسے دی بھل ہے کہ اسی اتھے نہیں آنا، اسی اتھے آنا ہی آنا، ضرور اتھے آنا، ہر بندے نے آنا۔ اک قبرستان ہے اور موت برحق ہے، اوہ ہر بندے تے آنی آنی ہے۔ تے سانوں چاہیدا کدی کدی سانوں اتھے چکر لگانا چاہیدا۔ جیہڑے ساڈے بزرگ فوت ہو چکے نیں، جیہڑے ساڈے وڈیرے فوت ہو چکے نیں، اوہناں دی قبراں تے سانوں کچھ فاتحہ پڑھ لینی چاہیدی ہے۔ اس توں پہلے کچھ، بعد وچ کچھ ساڈے کول وی آئے تے فاتحہ پڑھے۔ کوئی عورت آئی نا، عورت، اس دا جوان بیٹا، بڑا کڑی والا جوان بیٹا فوت ہو گیا۔ ایہہ میں اج آ کے قبرستان آ کے اس وجہ توں گل کر رہا کہ سانوں تھوڑی ویکھنا چاہیدا کہ اک جوان بیٹا نا، اس دا فوت ہو گیا۔ جوان آ، بڑا وڈا جوان بیٹا ہا۔ اپنی اولاد دا ہر نوں دکھ ہوندا کہ کوئی فوت ہو جاوے۔ تے اوہ چکر لگاوے قبرستان۔ قبرستان اوہ چکر لاوے نا، تے اوہ اک دن، اس دا نام سکندر آ، جیہڑا بچہ اوہدا فوت ہو گیا نا، سکندر نام آ۔ تے عورت نے آواز دتی، "وے میرا سکندر۔" تھوڑا نا بڑا ایموشنل جیہا میں ہو رہا ہاں۔ "وے میرا سکندر۔" جدوں اس آواز دتی نا، تے وچوں آواز آئی، قبرستان دے وچوں آواز آئی، تے مائی توں کیہڑے سکندر نوں پکاردی پئی ایں؟ اتھے تاں ڈھیر سارے بڑے وڈے وڈے ماواں دے لال دفن نیں۔ تے اتھے عورت نوں کچھ صبر ہو سکے کہ میں نا سکندر دی وارث، ہو سکے تے ہور وی سکندر اتھے دفن نیں۔ تے اس نوں کچھ اتھے صبر آیا۔ تے اتھے اوہ لوگ ایہہ سمجھدے ہن کہ ساڈے توں بغیر دنیا چل نہیں سکدی، ساڈے توں بغیر دنیا نہیں چل سکدی۔ لیکن اوہ وی آ کے اتھے فوت ہو گئے۔ تے ایہہ بہت مشکل جگہ ہے، سخت جگہ ہے۔ رب توں ڈرنا چاہیدا۔ تے سانوں اتھے کدی کدی آنا چاہیدا۔ اسی کیونکہ اج کل ایہہ ہے کہ اسی نا آ کے دین بھل گئے ہاں، دنیا دی سانوں خبر ہے، دین بھل گئے ہاں، اسی آخرت بھل گئے ہاں۔ اساں کوئی شعور نہیں، کوئی عقل نہیں، اسی کے کرنا، کے نہیں کرنا۔ تھوڑا موٹر سائیکل گزرن سڑک دے نال، جس وچ تھوڑا شور وی آندا۔ تے میرے وی بزرگ اتھے دفن نیں۔ میرا نانا ابو، میرا دادا، میری دادی اماں، دادے ابے ہورا، میرے مامے، چاچے اتھے مدفون نے۔ انہاں دی تدفین اتھے ہوئی، دفن اتھے ہوئے نے اس قبرستان وچ۔ اے ٹوٹل لائن ایسی ہے جیہڑے اسی اپنے ہتھ نال دفنائے نے لوگ۔ میری عمر ویکھ لو۔ اے میری دادی امے دی قبر ہے جی۔ اے میرے دادا جی دی قبر ہے۔ میں تہانوں اپنے نانے دی دکھانا جی۔ آ میرے ماموں دی قبر ہے جی۔ اے میرے نانے ابے دی قبر ہے جی۔ اے وی میرے مامے دی قبر ہے جی۔ اے میرے سسر وی ہن۔ اے انہاں دی قبر ہے۔ تے اسانوں کوئی ہوش دے ناخن لینا چاہیدا ایز اے مسلمان۔ تے سانوں بڑا کچھ سوچنا پینا، ویکھنا پینا، کیونکہ ہک دن اسی وی اتھے آ جانا۔ میں ہن کچھ دعا کر لواں اپنے بزرگاں تے، کیونکہ دعا واسطے بندہ آندا کہ کل ساڈی قبر تے وی کوئی آوے، دعا کرے، ساڈے بچے وی آون، اسی انہاں دے بچے ہاں۔ تے اللہ پاک سب دا حامی و ناصر ہو۔ تے اج دا ویڈیو بنان دا ایہہ مقصد آ کہ انسان نوں کوئی اپنے اندر ہی ویکھنا چاہیدا۔ اے میں تہانوں دکھانا، اک چھوٹی جہی قبر ہے۔ اے میرا کزن آ۔ ہر بندے نے اتھے آنا، چاہے چھوٹا وڈا، اک موت ہر بندے تے ہے، موت برحق ہے۔ دعا وغیرہ آکھ لئی اے، اسی ہن واپس چلنے آں۔ اے شہر خاموشیاں ہے، بہت وڈا شہر ہے۔ ہر شہر، ہر بندے آخرت اتھے ہی آ کے بسانی ہے، تے اس توں بغیر کوئی حل نہیں ہے۔ اللہ پاک نے اک دا فیصلہ کہ ہر بندے نے اتھے آ کے قبرستان آ کے دفن ہونا ہے، کیونکہ موت برحق ہے۔ تے اللہ پاک سب نوں جزائے خیر دیوے۔ تہاڈے توں چاہنا اجازت، اپنا اتھے اج دا ولاگ اینڈ کرنا، ایموشنل ولاگ آ تھوڑا، تے ولاگ اینڈ کرنا۔ تے اس توں پہلے جنہاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، شیئر نہیں کیتا، او سبسکرائب کرنا، شیئر کرنا، بیل آئیکن دبا دینا تاکہ ساڈی ویڈیو انہاں تک پہنچ جاوے۔ اچھا فیڈ بیک دتے کرو کہ جیہڑے اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچ جاوے اور سانوں پتہ چلے کہ کتھے کتھے ویڈیو دیکھی جا رہی۔ بہت مہربانی۔ تے اسی تہاڈے کول لیسی اجازت، ملدے ہاں اگلے ولاگ وچ انشاءاللہ۔ تب تک اللہ حافظ۔